نماز پڑھی جا رہی ہے تے اللہ اکبر کر کے نماز نہیں دیتی ہے زور دی نماز پڑھدا پیا تے زور دی نماز وچ جناب اللہ اکبر کر کے تے پھر سوچن لگ پیا ہن نماز پڑھنی ہے نماز پڑھ کے میں گھر جانا کر جا کے پٹھے وڑنے پٹھے وڑ کے پھر مال نو پانے مال نو پا دعویٰ کرنا دعویٰ کر کے سبزی لے آنی سبزی لے آ کے کرے دینی ہے پھر بالن ٹیوشن چھڑنا السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ نماز بھی مک گئی زور دی تے اثر تک دا شڈول بھی بن گیا اینج دی نماز دے کوئی فائدہ نہیں نا ہے اللہ اللہ نالے نماز پڑھی گیا نالے لاکھ بازار دی سیر کی دی گئے اور میں نے ایک بندے گال سنائی ایک بزرگ نماز پڑھن پہ تے نماز پڑھ جانا ماڑی چھاڑ تے مولی صاحب دے مسلے تے چڑھ پھر پیشان وہ باچ بندے آنکھیں بابا تو کیڑی کی تھی نماز پڑھ دیں چھڑپا مار کے مولی صاحب دے مسلے دے پھر انہیں آنکھیں یار گال لے بھی میں نماز پڑھ دا پیاساں تے نماز پڑھ دیاں خیالاں وچ میں چلا گیا مربے تے میں مربے بنے ٹریا جاندہ ساں تے اگی آیا کھاڑا تے جدو میں ماری چھاڑ تے اگی آگے مولی صاحب میں نے وہ دو پتہ لگا بھی میں تے مسیحتے ہیں تے مربے تے میں ہے ہی کوئی نہیں تے میرے اگے کاری صاحب نے میرے اگے کھاڑا کوئی نہیں حضرات تیزی وقار ہے تے ساڑیاں نمازاں نے اسی تے رمضان اندر کاری صاحب ایک سپارہ پڑھ دیں تے پیچھے لتاں کٹن بے جانے ہیں تے نالے کہنے ہیں کاری صاحب ساڑیاں لتاں کو لکڑ دیاں تے نہیں بڑی ہیں تاڑی مہربانی سپارہ کٹ کر دیو اللہ دی قسم ہے نمازاں اگر کسے بابے نے 50 سال تو پڑھیاں نے وہ کاڑے تو آن والے مہمان دی گل من کے صبحی نماز دا ترجمہ یاد کر بابا اللہ دی قسمیں تینو 50 سال دیاں نمازاں چونا لطف نہیں آئے گا جتنا لطف تینو ادن آئے گا جدن تو ترجمہ یاد کر کے نماز پڑھیں گا ہاتھ بان کے جدو آکھیں گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین گاتون ترجمہ ہے صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ اللہ رکوع بھی چلا گیا سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی سجدے چلا سبحان ربی العلا سبحان ربی العلا سجدہ سجد گیا اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدینی وعافینی وارزقنی وہ کٹیاں مٹھیاں گلاں نے وہ کٹیاں پیاریاں گلاں نے وہ تیرا دل ہی نہ کرے نماز تو سلام پھیرنو جے تینو نماز دا ترجمہ